ہائی ٹیک اسلامک نعت کلیکشن۔ ہماری ویڈیوز کو لائک کیجئے، چینل سبسکرائب کیجئے اور بیل کے آئیکن کو ضرور دبائیے۔ رحمت دا دریا الہی مولا ہے دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینو اکم بن جا دے میرا، جے ایک قطرہ بخشے مینو تے کم بڑھ جاوے میرا، تے قدرت تھی جس باغ بنائے او جگ سنا رے تمامی، رنگ برنگے بوٹے لائے کچھ خاصی کچھ عامی۔ تے میرے میاں سا فرماندے نے آپ مکانو اے خالص تھی کوئی مکان نہ خالی، ہر ویلے او ہر چیز محمد رکھے آلت سنبھالی، تے او محبوب اے حبیب ربانی، حامی روز میں شردا آپ یتیم اے یتیم تاہی ہتھ سراں تے دردا۔ تے میاں صاحب فرماندے نے وا کریم اے امت دا والی میں شرافت کردا، جبرائیل اج جس دے چاکر نبیاں دا سر کردا، تے نور محمد روشن آیا آدم جدوں نہ ہویا، اول آخر دوہے پاسے اوہی ملک لویا۔ تے میرے میاں صاحب فرماندے نے بابا میرا اے شاہ شہاں دا، بابا میرا اے شاہ شہاں دا، سید دوہا جہانی غوث اعظم اے پیر پیران دا، محبوب ربانی تے سن فریاد اے پیران دے پیرا، سن فریاد پیران دے پیرا، اے دوکھا دینا مینو بے کاسا دا والی، تویں شرم دیتی رب تینوں بے کاسا دا والی، تویں شرم دیتی رب تینوں۔ تے میرے میاں صاحب فرماندے نے کہ ہر کوئی جان میری دا ویری کوئی نہ چاہے
हरा दुख लिखे मोहम्मद बख्शा ते साजन हिक प्यारा दुख लिखे ए मोहम्मद बख्शा ए साजन हिक प्यारा ते मेरे मियां साहब फरमांदे ने आल नबी औलाद अली दी आल नबी औलाद अली दी तसीरत शकल उना दी नाम लिया लख पाप न रह दे मेल अदर दी जानी ते नीचे दी यशनाई कोलो फैद न किसे पाया कि करते अंगूर चराया ते हर गुच्छा जखमाया ते मेरे आजी आखरी शेर मियां साहब फरमांदे ने होवे नसीब नबी दा कलमा होवे नसीब नबी दा कलमा दीन कबूल मोहम्मद ला इलाहा इल्लल्लाह ते सच्चे रसूल मोहम्मद।